وی آخری وار، انتلی وار وی ایہنوں پڑھیا جا سکدا، بولیا جا سکدا۔ جا نی چندریے، ہور تینوں کی پٹاں، تونبا تونبا کر چھڈیا اپنا۔ اگلیاں ایہو سمجھدیاں نیں بانی مجلس اے، بی بی the مجلس کراندی اے۔ سین دیاں مصیبتاں نہیں سنن ہوندیاں۔ ہر ورھے انجے کردی اے، ہر ورھے انجے کردی اے۔ نہیں، ایتکیں چوکھا کیتا س۔ نی پھڑو نی بھج کے، پھویا پھویا کر دے گی آپدا۔ برکتے مراسن تاں رولا ای پا دتا سی۔ پر چندریے، جو کھلارے پا گئی ایں، کیویں اکٹھے کراں؟ ویلے دے دالاناں وچوں ہونجدی ہونجدی اوس پل وچ کیویں لجا ٹھپاں، جتھوں تیری سرت پویں؟ نصیباں سڑیے، جے اک وار بھرم گئی سیں بڈھڑے پیر ہتھوں، تاں چپ کر رہندی او۔ اک گھر دا کم ای سی، چھٹ جاندا۔ اپنی ککھ وچ ای لوہ چھڈدی او مینوں، نکھٹیے اگانہہ نہ بھرمدی او۔ روندی تاں تینوں ہر گھڑی رہنی آں، پٹن دا دن اک آؤندا اے، بھری مجلسے تیرا ماتم کرنی آں۔ کسے نوں کیویں پتہ لگ سکدا اے؟ پر میریاں اکھاں وچ تے تیرا ای آکار ہوندا اے، کھولے دے پرچھاویں ورگا۔ نی کن لانی اے تیری مجلس ہن، غیر مسلمے؟ تیرے رب دے گھر اتے تاں کلمہ نہیں لکھدا کوئی، بانگ the order نہیں۔ ماپیاں اتر جانیاں نوں پچھ چھڈدی او، جماعت چھڈی سن نے۔ عقیدہ وی چھڈ دیندے پراں۔ بج تے لہہ جاندی مگروں، جا اڈ جا میریاں نظراں چوں۔ میں نہیں سننے تیرے ہوکے، تیرے کیرنے، جا لہہ جا مگروں۔ کی کیتا ای؟ کی کیتی او بڑبڑ؟ کھل کے کہو، میں دساں تینوں، کس لینا سی مینوں؟ بڑا پیکا چھڈ گئی سیں، جنہاں اتے سوکن پئی سیں، اوہ نہیں سن سوکناں آپس وچ۔ اوہناں دیاں تاں پیڑھیاں ساویاں سن، اکو جہیاں۔ دکاناں، چبارے، زمیناں، کوٹھیاں لیاندیاں سن اکو جہیاں۔ دکاناں، چبارے، زمیناں، کوٹھیاں لیاندیاں سن۔ تیرے واکن سن؟ اپنا کھا آئیں، ساڈا لے آئیں، بھکھے گھر دیے۔ سوکن توں سیں کلی اوہناں دی۔ ساریاں ای موڑی نال بیاج کھڑو سن، آپو اپنے پیکیں۔ رو رو کے پیار ایویں تے نہیں سن آؤندا میرے اتے۔ توں آہنی ایں کھلو جاویں ہاں۔ کیہدے تے کھلوندی؟ بڈھیاں پھپھڑاں اتے سوکن پاندیاں سنی مینوں۔ نہ کردی تاں پیو دے محلاں وچوں نوکراں نوکرانیاں ہتھوں منہ تے سرہانا دھرا کے ستی سوں جاندی۔ کیوں؟ کی بندا تیری جمی نکی تے تیرے جمے ڈکی دا؟ دوویں حرام للہ ای مروا چھڈدی۔ ہن ہور کجھ نہیں، جیوندے تاں ہے نہیں۔ کی اے جیونا؟ جیہڑا دے گئی سیں، ہور وکھرا ہونا سی تیرے دتے توں؟ کیہڑیاں عیشاں پئی کرنی ایں؟ اوہناں نوں دیندی نہیں؟ چل لک چھپ کے ای سہی، دیندی تاں رہنی آں۔ آہو، فریال نوں پتہ لگ جاندا اے، میرے خصم نوں، تے جیہڑے بھوگ بھوگنی آں، اوہ نہیں دسدے؟ رونی ایں ویکھ ویکھ کے۔ کیوں، کوئی فائدہ ای؟ تیرا بیجیا ای وڈھنی آں۔ تیرا کی گیا؟ سوچیا سہی، جتھے دبیا تینوں پیراں دی چوکھنڈی اے، فریال نہ ہوندا، کنے دبن دینا سی میرے ابے پیر نال؟ مرتداں وچ ای تن آؤنا سی اگلیاں۔ پتہ اے مینوں، توں وارث جمے سن اوہدیاں شاناں فضیلتاں دے، جیہڑیاں شہر سارے وچ کھلریاں پئیاں نیں۔ کٹڑیاں، کٹڑے، منڈپ، ماڑیاں، میں گمٹ پوایا اتے، ددھ پتھر لوایا۔ تتیے سڑدی نہ رویں، جالیاں والیاں کندھاں، روضہ ای بنا چھڈیا دربار پیر پیرنی۔ متاں آکھیں، جنہاں شاناں لئی نکھِدھ پچھا ونجایا سی، موئی دے نیڑے نہیں سو ڈھکن دتیاں۔ سرہانے تیرے چراغ جگدا اے راتیں، بندہ رکھیا اے۔ تیرے ورگیاں بختاں سڑیاں دھاگے وی بنھ آؤندیاں نیں۔ ڈٹھے نہیں کدی؟ توں مینوں ای چمبڑ رہی ایں۔ کاہنوں دسنے نیں تینوں؟ لے، دکھ سانجھے کریا کراں تیرے نال، تیرا کی لاگا دیگا؟ ایویں نہ شریک بن پئی۔ نی بال کتھوں جم لواں بدنصیبیے، کتھوں جم لواں؟ تیرے توں آرام نال نہیں پین ہوندا ددھ پتھراں وچ۔ منڈراندی رہنی ایں، میرے پیو جیہا نہیں تیرا جوائی۔ شکر نئیں کردی، اک دم نئیں سوں مرن دتا کہ پل پل مردی رہواں۔ مینوں ای سار اے، توں کی جانیں؟ توں ہنڈھا لئی او اگ، تاہیوں اسیں تن بھین بھرا ہو پئے تیرے ڈھڈوں۔ پیر صاحب دی پچھلی عمر اے، ایس اگ دا تینوں کی پتہ؟ آپے مچ مچ کے وسمن دی پیڑ کون جانے؟ تینوں تے میرا پیو مل پیا، لمباں دا سانجھا، ٹھنڈیاں سلھاں نال سلھ ہویا۔ تیرا سیک اوہدی ٹھار وی تا گیا۔ لوکا اندراں وچ ای گلاں کردا رہ گیا۔ دنیا توں جان دا ہرکھ مک گیو سی کہ۔ تسلی ساسو، چلاں تاں بند تاں چھڈ ای چلیاں، شانہ فضیلتاں دی راکھی۔ توں موئیوں، تینوں وی جھورا کوئی نئیں سی۔ تیری اولاد تیرے سائیں دی وارث سی۔ مینوں نئیں او چنتا، ہونا نہ ہونا اک برابر۔ آہو، راج تے میں رانیاں ہار ای کرنی پئی آں۔ مجال اے عدولی ہووے۔ اینے گولے گولیاں تیرے کول سن، تیرے کول سن، میری تے تھک نئیں ڈگن دیندے۔ آکھ ہاں شریکے، تیرا مہنا مارے۔ آکھ ہاں شریکے، تیرا مہنا مارے۔ مینوں کی، اپنے گھراں وچ وی چرک جاوے۔ لیک لانی تاں کدھرے رہی، تیرا ناں ای وگاڑ جاوے۔ ایہو کنڈے آلا گھتیا ای میں، جیہدے الانبھے کڈھ کھلونی ایں۔ ایہہ کیویں ہو گیا اے؟ اپنے آپ نئیں فریال کیتا۔ کھلے بوہیوں کوئی آن دیندا سی؟ کندھاں ٹپ سکدا سی؟ ٹپ آیا۔ بوہے اوہنے آپ لاہ لئے۔ نکی تے ڈکی نوں تاں تیرے پچھلیاں دا پوکھا آیا، جماعت وچ جا وڑے۔ فریال چپ کیتی رہیا، میں ہوڑدی رہ گئی۔ خبرے کیہڑے ویلے ماتم چھڈا کے لہہ آئی آں کوٹھی۔ کمرے وچ ادھی رات تائیں سرت نہ رہی۔ جیونی آں کہ موئی، خبرے کنیزوں منہ چ کجھ پاندی رہی، جیہڑی جاگیاں بھکھ نہ لگی۔ جاگیاں تے انج جیویں مرضی نال جاگی ہوواں۔ اوہ تاں فریال جگایا پٹ کے۔ اوہو پرانا حال، لوں لوں چوں دارو دی بو، کپڑے چھکن کھوہن لگا، برک مارے۔ میں ساری پیڑ ہوئی پئی ساں، چھلاں وجن لگ پئیاں پیڑاں دیاں۔ آکھیا وی، فریال اج مجلس سی۔ کی کراں تیریاں مجلساں، روز ہوندیاں نیں، نت دا پٹوسا۔ گھل تاں میں پینا سی، پر باہیں پتھر ہو گئیاں سن، تاں وی بتھیرے وٹ کھادے۔ پر نشے نال ویہرے نے حلال کیتی ککڑی وانگن پٹ کوہ چھڈیا۔ ہتھ کدھرے ٹکدے نئیں ساسو۔ پنڈے وچ پیندیاں ترکھیاں چیساں پتہ نئیں کیویں تتے پانی دا روپ دھار کے میریاں اکھاں وچوں وہہ ٹریاں۔ میں دند کسیس لئے۔ سارا پنڈ ٹوہ پھرول کے آئی تے آ گیا۔ ہتھیں تے پیریں پلنگوں دھکن لگ پیا۔ بتھیرا اڑیساں لئیاں پر ٹھل نہ سکی۔ اوڑک فرش اتے جا ڈٹھی۔ پہلی واری آپ وی لہہ آیا، چوڑیاں پٹ کے اٹھاندا، کھلی ہو جا، تینوں آہندا پیاں، نئیں تاں تیری ہر شے پٹ کے باہر دھر دینی اے اج۔ کھلی ہو جا۔ اوہدا گوڈا میری کنڈ وچ وجا۔ میں پیڑ پیڑ کردی کھلو گئی۔ کی کرنا ای مینوں کھلیاں کر کے؟ اوہ تاں میرے نال کدی کیتا نئیں جیہڑا لمیاں پا کے کرنا ہوندا اے۔ کھلوتیاں میرے کی ہو جانا اے؟ اوتھے نکرے کھلو جا پراں۔ اوہدی بھونک میرے ننگے پنڈے اتے ملی گئی۔ میں چادر چھکنی چاہی بسترے دی، اوہ جھئی لے کے پیا۔ خبردار جے کپڑا پھڑیا تے، اج ننگی کھلو سامنے۔ اوہدی واج وچ اٹھوویں ڈیموں وی آ رلے سن، جیہڑے لوواں وچوں لنگھدے چمبڑی گئے۔ میرے کافر بھین بھرا دیاں گلاں سن آیا کدھروں فریال؟ میں پچھ ای لیا۔ چپ کیتی رہیا۔ اوہدیاں نظراں تتیاں کیتیاں سیخاں وانگن میرے سینے وچ کھبدیاں پئیاں سن۔ اوہدی جبھ نے انگیاراں دا رگ میرے منہ تے سٹیا۔ اوہناں نوں تے میں مگروں لاہ ای دتا اے، تیرا وڈی پیرنی دا کی کراں؟ ہل نہ اپنی تھاؤں، کھلوتی رہو انجے۔ اوہنے کداڑا مار کے پھٹ لایا۔ فیر جیویں اپنے آپ نال گلاں کرن لگ پیا ہووے۔ نکے ہوندیاں گندے انجن والے کھوہ وچ جھاکدی ہوندی ساں نانکے جاندی، مامے دی انگل پھڑ کے، چھڈا کے۔ شہر دیاں گندیاں نالیاں توں وڈے گندے نالے راہیں سرکدے کھوہ وچ کالکھ بھری رہندی سی، وچ بلبلیاں پیندیاں رہندیاں سن، جیویں اگ نال گڑک پئی پیندی ہووے۔ فریال دے پورے سریر وچوں بلبلیاں پئیاں اٹھدیاں سن۔ دل کیتا بھج کے باہر نکل جاواں۔ بوہے ول ویکھیا وی، ننگ مننگی۔ فیر کی ہویا؟ پیر چاون لگی تے چاتے نہ گئے۔ بدبودار کالکھ گڑکدی پئی سی۔ ہر شے چوری، مرتد بھین بھرا نوں چڑھاوے۔ کنی واری ہڈ وی بھن بیٹھاں، پر توں نہیں مڑی۔ اتوں نواں کارنامہ۔ پتہ ای ہن لگا اے، کدی سوچیا نہیں سی پیرنی جی ایتھوں تیکر ڈگے ہوئے نیں۔ توبہ، توبہ، اللہ توبہ۔ توں بخشن ہار ایں، پر گناہی نوں سزا تاں بندی اے۔ تیرا ای حکم اے اللہ میاں، رہبری کر، کیہڑی سزا دیواں ایہنوں؟ کیہڑا گناہ تے کیہڑی سزا؟ میرے سکے سنگھوں نکل گیا۔ گندی کالکھ اونجے رجھدی ٹری گئی، اوہنے ذرا نہ گولی۔ جنی دی اگ جنی جانے، دو لمباں دا میل جنی کرے، جنا نہیں۔ ہیں؟ اوہ سناندا ہویا اپنے آپ نال پیا بولدا ہووے۔ مینوں لگا جیویں میرے کناں وچ ویہل ہو گیا ہووے۔ مینوں سننا بند ہو گیا۔ فیر ساں ساں ہون لگ پئی، جیویں سنج بولدی اے۔ جنی دی اگ جنی جانے، جنی دی اگ، جنی، اگ، جنی۔ ہائے او ربا، ایہہ تاں میرا ای بولیا اے۔ ایہدے مگر کنیاں راتاں دی سنج اے، کنیاں گھڑیاں دی تس اے، جیہنے اگ نال ای لتھنا ہوندا اے۔ فریال کتھوں سن آیا اے؟ بند اندریں سسکارے لفظ کیویں رڑھ گئے باہر، کہ کھمب لگ گئے ایہناں نوں؟ آلھنا پایا نیں کتھے؟ سننی ایں، ہونی اے مائے، ہے نا میرا واج؟ ایہہ بھیت میں تینوں وی نہیں دسیا کدی۔ فریال کتھوں جانوں ہو گیا؟ پوہ مانہہ دی سیت راتے میرے پھیتی پھیتی وجودوں مڑکا چون لگ پیا۔ جا نی اوتریے فیروزہ جانے، تیرے نال تاں پیڑ ونڈائی سی، سانجھی جاندیاں۔ آکھیا توں وی سنی دکھدی ایں۔ جا نی اوتریے فیروزہ جانے، تیرے نال تاں پیڑ ونڈائی سی، سانجھی جاندیاں۔ آکھیا توں وی سنی دکھدی ایں، تیرا بندہ وی ایسے مٹی دا اے جیہڑی دا میرا۔ توں ایہہ کی کیتا؟ میں تے بندے تیرے نال کدی نہ سوچیا۔ توں میرے بھڑ وچوں جنا کماون ٹر پئی او۔ بھرا کھانیے۔ فریال دی گڑک مڑ چھڑ پئی۔ دتا میں وی کجھ نہیں، بلدی دکھدی چھڈ آیاں، پر تیرا پیرنیے سب کجھ لے آیاں اوہدے کولوں۔ مجلساں ماتم گئے تیرے، مرتداں دے ڈیرے ای جمعے نمازاں ہوسن۔ آپ گھلاں گا تینوں، جیویں نکی تے ڈکی چکدا رہیاں۔ فیر ای فیصلہ ہونا اے ساڈا، دنیا آپ کریسی۔ جا وے فریال بندیا، رب پچھانیں۔ میرا چھیکڑی وار بولن سی، جیویں چھیکڑی وار ایہہ لکھن اے میرا۔